تو لگنا چاہیے جس رستے تو سنت دی مہکاوے اس رستے تو لگنا چاہیے تے جڑا پاک نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا چاہیے جگ رسدا بد رس جاوے حد کلے اللہ کولو منگنا چاہیے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے میرا نبی نبی رحمت میرا نبی نبی رحمت میرا نبی نبی رحمت میرا نبی نبی رحمت اللہ اکبر اللہ تے شان میرے پیغمبر دا اللہ ہے اللہ تعالیٰ فرماندے نے کائنات دے لوگو شان کلا تسی نہیں بیان کرنا شان میں بھی دسنا واں اللہ نے شان دسیا مدنی دا شان مدنی دا دسیا اللہ شان مدنی دا دسیا اللہ ہے شان اعلیٰ سب تو اللہ ہے شان اعلیٰ سب تو اللہ ہو یارو چننو اشارہ کر کے ہو یارو چننو اشارہ کر کے گران والا میرا نبی ہے میرا نبی نبی رحمت میرا نبی نبی رحمت میرا نبی نبی رحمت اللہ اکبر اللہ تے شان مدنی دا دسیا اللہ شان مدنی دا دسیا اللہ ہے شان اعلیٰ سب تو اللہ ہے شان اعلیٰ سب تو اللہ اللہ اکبر اللہ کتا دروسی حتیر لگیا قطع دروسی حتیر لگیا اکھ دا ڈیلا تلی تے رکھیا اکھ دا ڈیلا تلی تے رکھیا میں قربان جاواں اپنے پیغمبر تو میرا پیغمبر لوگوں واسطے طبیب بن کے آیا تے میرے پیغمبر نے پلا کام کی کیتا لواب لا کے او نکلی اکھنوں لواب لا کے او نکلی اکھنوں لگان والا میرا نبی ہے
سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے، میرا نبی ہے، نبی رحمت، میرا نبی ہے، نبی رحمت، میرا نبی ہے تا قیامت، میرا نبی ہے تا قیامت، میرا نبی ہے تا قیامت۔ السلام علیکم ورحمۃ اللہ۔